میں تیرا ہیل نو بھی کیسی ہوں ساری زندگی پنشنہ کھائے آج میں نو کیسی میں آکے تو ممتاز نو رہا کر دے ساری زندگی میں تیرے دروازے تے بیٹھ کے تیری جتیاں پالش کروں گا میں آکا کفر ڈھے پوے گا تے پاکستان تے حملہ ہو گیا تے تو سانو پہلے ذبح کر دیویں فرشتے آ جانا ہے تیری مدد واسطے ہاں جی فرشتے آ جانا ہے جب تو حضور دی عزت واسطے کھڑا ہو جائے گا دنیا نو پتہ لگے گا تو صلاح الدین ایوبی دی صف وچ جا کے کھڑا ہو جائے گا قیامت تک جب صلاح الدین ایوبی دا نہ آئے گا کہ انہیں حضور دی عزت تے پیرا دیتا سی انہاں کہا یار اس ویلے تے سپر پاورا نہیں سن جدو دو سپر پاورا روس تے امریکہ سی تے مسلمانوں دا ایک جرنل سی جنہیں پوری دنیا نال ٹکر لے لئی سی تے فرشتے آ جانا سی جے میں بدر وچ آ گئے سن میں کہا میں ساری زندگی تیرے دروازے تے بیٹھ کے جتیاں پالش کر کے اپنی چادر وچ رکھاں گا میں بھاویں حافظ قاری عالم ہاں